علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. الف لام میم. شادی کر دی رہتی أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. الف لام میم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. قال الله تبارك وتعالى في مقام آخر إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قال الله تبارك وتعالى في مقام آخر لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. قال النبي صلى الله عليه وسلم من تعلم القرآن وعلمه. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى
آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد کھل رحمت دے دروازے نے گنہگار باستے کھل رحمت دے دروازے نے گنہگار باستے آیا بن کے قرآن شفاواں ہر بیمار باستے آیا بن کے قرآن شفاواں ہر بیمار باستے ہر جدوں کوئی چھڈ جاندا اے اوے رب بندے نوں فرماندا اے در کھلا ہی میرا آ جا تیرا رب ہاں کیوں شرمانا اے میں جنت ہے بنائی تیری قرار واسطے میں جنت ہے بنائی تیری قرار واسطے آیا بن کے قرآن شفاواں ہر بیمار واسطے تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت ربا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ گیم تھوڑی جی اور کھول دے جنہیں کھول سکتے اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے سانو سارے آنوں اتنی دیر تو اپنے پاک اور برکت والے گھر دے اندر جمع فرمائے اللہ کو دعائے اللہ ساڈا سارے دا ایتھے آنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے اللہ سانو قرآن پاک نال سچی اور پکی محبت نصیب فرما دے اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم و مکرم بڑے بھائی حافظ مطیع الرحمن عزیز حافظہ اللہ تعالی پوتا شیخ القرآن صدر اہل حدیث یوتھ فورس سٹی شیخپورہ اور میرے بڑے بھائی حضرت مولانا طیب فاروقی صاحب حافظہ اللہ تعالی جنرل سیکٹری اہل حدیث یوتھ فورس سٹی شیخپورہ اور اس مسجد دے امام خطیب حضرت مولانا قاری محمد شاہد صاحب جنہ دی وساطت نال اللہ کریم نے مینو قرآن و حدیث سنان دا موقع دیتے اللہ کو دعائے اللہ میں جو کچھ بیان کراں قرآن و سنت دے مطابق بیان کر کے پہلے مینو پھر آپ احباب نو عمل دی توفیق عطا فرمائے حضرات قرآن پاک دے حوالے دے نال اس محفل دا انعقاد کیتا گیا ہے
اسے مناسبت نال انشاءاللہ میں مالک دی دتی ہوئی توفیق نال چند باتاں قرآن و سنت دی روشنی چ آپ احباب نال کراں گا۔ اللہ کو دعا کرو اللہ سانو صحیح معنیاں دے اندر قرآن پاک نال محبت نصیب فرما دے۔ پوری دنیا اس وقت دیکھ رہی ہے امت مسلمہ یعنی آخری نبی دا کلمہ پڑھنے والے ذلیل و رسوا ہو رہے ہیں پوری دنیا تے جتھے بھی نظر مار لو، کتے جنگ لگی ہے، کتے اسی اونج غلام بنے بیٹھے ہیں، ظاہری طور تے اسی آزاد ہاں اونج اسی غلام ہی ہاں۔ یہ یاد رکھیو، فیصلے اتوں ہوندے نے پھر تھلوں ہوندے نے۔ پوری دنیا دے مسلمانہ دے حکمران، نچلا طبقہ، ہر گھر دے اندر لڑائی جھگڑا پریشانی ٹینشن جادو تویز دھاگے جن ہور کچھ نہیں، سبزی آوے نہ آوے 500 دی ڈیلی دوائی ضرور آنی۔ وجہ کی ہے؟ بیماریاں پریشانیاں مصیبتاں جن بھوت جادو تویز۔ یہ سارا کچھ اج تو 100 سال پہلے نہیں سی، جدوں فارمیسیاں میڈیکل سٹور نہیں سن، موجود سی، لیکن اتنی شدت نال اور اتنی کثرت نال موجود نہیں سی۔ کوئی گھر ایسا ہوئے گا، میں گھر کہنا ہوں تے کوئی فرد ایسا ہوئے گا کہ جڑا بیچارہ کسی نہ کسی مرض اندر مبتلا نہ ہوئے گا۔ روحانی بھی بیمار ہاں تے جسمانی بھی بیمار ہاں، وچے ہی مولوی تے وچے ہی مقتدی۔ وجہ ہے قرآن تو دوری۔ کنے بیٹھے ہو؟ ہن سوال کراں بھی دسو اج کنے کنے قرآن پاک پڑھے ہے؟ 10 نہیں تے 15 بندے سجا چک لین گے بھی اسی قرآن پڑھے۔ میں پوچھاں اج قرآن پاک دی زیارت کنے کنے کیتی؟ 20 تو 25 بندے ہو جان گے، کیونکہ اسی مصروف بڑے ہاں۔ اللہ دے نبی فرماندے نے اس قرآن دی وجہ تو اللہ لوگاں نو عزت دیندا ہے، اسی قرآن دی وجہ تو اللہ لوگاں نو ذلیل کر دیندا ہے۔ عزت ویکھی نہیں جے؟ صدر جنرل کرنل وزیر اعظم پیچھے کھلوتا ہوندا ہے تے قرآن دا قاری مسلے تے کھلوتا ہوندا ہے۔ دنیا دی عزت سارے چٹیاں داڑیاں والے بزرگ مالدار کوٹھیاں بنگلیاں والے تھلے بیٹھے نے تے قرآن جن دے سینے اندر محفوظ ہے ایک پوڑی اونچا کھلوتا ہے۔ قرآن دی عزت ہے، یہ قرآن دی شان ہے تے ذلت اسی بے نہیں پے ہاں۔ لوکاں نو 2 3 4 5 10 ہزار دے کے دم کروانے ہاں، پانی تویز دھاگے، خود نہیں پڑھتے، خود پڑھیا نہیں جاندہ۔ کسی نے کہو نا بھائی سورت بقرہ پڑھیا کر، قاری صاحب پڑھی ہی نہیں جاندی۔ کیوں نہیں پڑھی جاندی؟ دل گناہ کر کر کے اتنے سیاہ ہو چکے نے کہ قرآن چنگا ہی نہیں لگدا۔ یہ یاد رکھیو، چنگا لگدا ہوئے سپارہ نہیں، ادھا پائیا ایک صفحہ اور 2 3 ایتاں اور کچھ نہیں، بندہ کھول کے ویکھ ہی لیندا ہے جے چنگا لگدا ہوئے۔ سانو لگ دی ہے فیس بک چنگی، جنہوں اسی 4 5 گھنٹے دینے ہاں، واٹس اپ یوٹیوب گوگل، گروڑ چنگا لگتا ہے، لوکاں دے ڈیرے چنگے لگتے ہیں، لوکاں دیاں بیٹھکاں چنگیاں لگدیاں۔ حقیقت تے مبنی باتاں نے۔ اگر سانو قرآن نال پیار ہوئے، قرآن نال محبت ہوئے، پڑھنا نہیں بھی آندا، قرآن کھول کے ایک باری سینے نال روز ضرور لگایا کریے۔ پر کتھوں ساڈے کول ٹائم ہی نہیں۔
ساڈا تے بچہ بیمار ہو جائے تے اسی مسجد دے امام نو کہنا ہے قاری صاحب آئے ذرا پھوک مار دیو، بچی بیمار ہے قاری صاحب پھوک مار دیو، ایتھوں کام نہیں بنیا وڈے قاری صاحب نو سد لو، اوتھوں نہیں بنیا اس تو وڈے نو سد لو۔ خود نہیں پڑھنا، جب تک قرآن نو خود نہیں پڑھاں گے اللہ دی قسم شفا یابی نہیں ہو سکتی۔ میرا بڑا بھائی ہے 3-4 سال تو جادو دی مرض اندر، پاؤں تے چھوٹا جہا دانا بنتا ہے، زخم بن جاتا ہے، ٹرن پھرن تو بھی گیا، 2-3 سال تو کاروبار نہیں کر سکیا، کتھوں علاج کرایا ہے، کتھوں علاج کروایا، وقتی طور تے کام ٹھیک ہو جاتا ہے، پھر ہوں جی انہیں خود پڑھے ہے، سورۃ البقرہ دی خود تلاوت کی تھی، قرآن پاک نو خود پڑھے ہے، اللہ دی قسم اس وقت اپنا کاروبار کر رہے ہیں، پھر ٹر رہے ہیں۔ گھر دی گل اس گلوں دسیے کہ گل او ہوے جڑی حقیقت تے مبنی ہوے، کر کے ویکھ لو۔ اسی رکھے ہے قرآن نو 10 فٹ 15 فٹ اچا ریل دے اندر، پھر گلاف دے اندر گنڈا مار کے بھی کوئی کھول نہ لوے۔ کدوں اتاراں گے؟ جدوں گھر نو کلی کرانی ہے، جدوں جالا لانا ہے ادوں قرآن پاک دی جھاڑ لواں گے۔ کدوں قرآن پاک اتارنا ہے؟ جدوں بچی نو گھروں ٹورنا ہے اندے سر تے رکھاں گے۔ قرآن پاک کدوں اتارنا ہے؟ جدوں جھوٹی قسم چکنی ہے ادوں اتار لواں گے۔ اونج پیا ہے او نکر دے اندر قرآن پاک رکھنا قرآن پاک دی عزت نہیں بلکہ توہین ہے۔ اے گلافاں چ لپیٹ کے رکھن واسطے نہیں آیا، اے پڑھ کے تے عمل کرن واسطے آیا ہے۔ اسی ویکھو ویکھی لکڑ دیاں ریلاں اتے تالے تے تالے اندر قرآن پاک رکھ دئی دے، ہاتھ نہ لائیو، وضو کر لو۔ کنے آکھیا ہے؟ قرآن پاک نو پڑھن لگیاں وضو فرض، مسئلہ سمجھ لو، پاویں کوئی سمجھ کے چلے جانا۔ قرآن پاک پڑھن لگیاں وضو فرض، سارے بولو جنہوں اللہ نے زبان دیتی ہے، قرآن پاک پڑھن لگیاں وضو فرض نہیں۔ اے شیطان دا دائے بھی پہلے وضو کر پھر قرآن پڑھ تے پھر پڑھ، نہیں۔ مومن پاک ہے، بولو مومن پاک ہونا ضروری ہے۔ جنبی حالت دے اندر قرآن پاک نو نہیں چھوڑا۔ چند چیزاں توجہ نال سماعت کر لینا، اے او کتاب جے جڑی ہر گھر چ موجود ہے لیکن انہوں کھول دا کوئی نہیں۔ اللہ کہندے نے تسی میری کتاب نے سلوک کرو گے، ذلت رسوائی بیماریاں پریشانیاں مصیبتاں تواڈا مقدر بن جان گیاں۔ ایکو نہ پئی چلائیو، بس اسی طرح آواز رہن دیو۔ درود پاک پڑھو۔ حضرت محمد الرسول اللہ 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 میں قربان جاواں۔ حضرات دی وقار ذرا غور کرو۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، نبی پاک دیاں بیویاں نو ماواں مننے والو، میرے نبی دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں، رب کائنات نے قرآن کریم نو کتنی عظیم کتاب بنائے۔ جس مہینے دے اندر آیا اللہ نے مہینیاں دا سردار بنایا، جڑی رات اندر آیا اللہ نے رات نو راتاں دا سردار بنایا، جڑے نبی تے آیا اللہ نے نبی نو نبیاں دا سردار بنایا، اللہ نے قرآن نو کتاباں دا سردار بنایا۔ آئیے قرآن پاک نو پڑھیے، چند آیات قرآن پاک دی حقانیت چ بیان کراؤ۔ کچھ بے ایمان کہندے نے اے قرآن نامکمل ہے، پورا قرآن کوئی نہیں، امام آن گے قرآن پاک لے کے آن گے۔ یاد رکھیو شیخ پورے والے ہو، رب کائنات دی قسم ہے جنہ اس قرآن پاک دی زیر زبر دے اندر بھی شک کر دے بے ایمان یہود و نصارہ دا ایجنٹ ہو سکدے۔ اچھی بولو مسلمان۔
سارے بولو مسلمان. اللہ دی قسم مسلمان نہیں ہو سکتا. آمینہ دے لال لال پیار کرنے والوں مسلمانوں، اے قرآن پاک اللہ نے آسمانہ تو 4 کتاباں نازل کیتیاں. اللہ نے تورات نو نازل فرمایا، اللہ نے انجیل نو نازل فرمایا، اللہ نے زبور نو نازل فرمایا، اللہ نے قرآن پاک نو نازل فرمایا. لیکن لوگوں اس قرآن دی وری رب کائنات نے اعلان بھی کیتا ہے، جڑا اعلان اللہ نے پہلیاں 3 کتاباں دے بارے نہیں فرمایا. اللہ نے تورات نازل کی تھی، انجیل نازل کی تھی، زبور نازل کی تھی. لیکن مسلمانوں اللہ نے انہاں دی حفاظت دا ذمہ نہیں لیا. جدوں قرآن دیاں باریاں آئیاں اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون. فرمایا لوگو اس کتاب نو نازل کرنا والا میں اللہ، ان دی حفاظت کرنا والا. اچھی بولو جنہوں اللہ نے زبان دیتی ہے رب دا نام لے لو. قرآن نازل کرنے والا ہے اللہ، ان دی حفاظت کرنے والا، ان دی حفاظت کرنے والا بھی اللہ. اللہ دا قرآن پڑھئے سورۃ البقرہ دے ابتدا دے اندر اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ. ایک کتاب دے اندر شک کوئی نہیں، تے جڑا شک کر دے اون دے کفر دے اندر شک کوئی نہیں، اون دے لعنتی ہون اندر شک کوئی نہیں، اون دے بے ایمان ہون اندر شک کوئی نہیں، اون دے جہنمی ہون اندر شک کوئی نہیں. اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. اللہ نے ہدایت بنائی ہے لیکن متقین واسطے، ڈرن والےاں واسطے، پرہیزگاراں واسطے اللہ نے ہدایت دا ذریعہ بنائے. اللہ فرمانے نے فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورۃ من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین. اللہ فرماندے نے وہ لوگو میرے قرآن دے اندر شک کرنے والے ہو، میرے قرآن دے اندر شک کرنے والے ہو، اس قرآن نو جھٹلانے والو، اس قرآن دی تردید کرنے والو، اس قرآن دا انکار کرنے والو، اس قرآن دی حقانیت دا انکار کرنے والو. اس جیسی کوئی کتاب لے آؤ، کتاب نہیں لے کے آ سکتے، کوئی صورت بنا کے لے آؤ. اللہ دے نبی محمد اچھی پڑھو صلی اللہ ہو. جنہیں درود نہیں پڑھنا ہی تھے بینڈ دا فائدہ کو نہیں. اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم. میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو مسلمانوں، اللہ دے نبی پاک دے سینے تے قرآن آیا. اللہ فرماندے نے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. فرمایا لوگو اے قرآن پاک اگر میں پہاڑاں تے نازل کر دیندہ پہاڑ بھی ریدہ ریدہ ہو جاندے. میں نازل کیتے آمینہ دے لال دے سینے تے نازل کیتے، پیکر حسن و جمال دے سینے تے نازل کیتے، صاحب شرف و کمال دے سینے تے نازل کیتے. اے سینہ کیڑا جس سینے دا ذکر اللہ نے قرآن اندر فرمایا. اللہ فرمانے نے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. اللہ نے
اللہ میں قربان جاواں او مسلمانوں میرے نبی پاک دا سینہ تے وہی میرے نبی دے سینے تے آئی ہے حضرت جبریل آئے نے جدوں قرآن پاک پہلی بری آئے حضرت جبریل میرے نبی نو آندے نے سونیا سونیا اقرا میرے سونیا پڑھو میرے نبی فرماندے نے ماں انا بیکارین میں پڑھیا ہویا کوئی نہیں میں پڑھیا ہویا کوئی نہیں ذرا توجہ کرے ہو اللہ دا واسطہ جے میرے نال محبت اور پیار کرنے والے ہو اللہ دا نا جے توجہ نال مولویاں نو پیسے دینے چاہی دے نے پر مولویاں چتے انہاں چ فرق رکھنا چاہی دے ادب نال دینے چاہی دے نے پیار نال دینے چاہی دے نے توجہ میرے والے رکھے ہو حضرت جبریل آئے نے میرے نبی نو آ کے آندے نے سونیا اقرا میرے نبی فرماندے نے ماں انا بقارین میں پڑھیا ہویا کوئی نہیں میں پڑھیا ہویا کوئی نہیں اس کو مراد کیے میرے نبی کسے بندے کولو نہیں پڑھے میرے نبی کسے بندے کولو نہیں پڑھے میرے نبی دا استاد اللہ میرے نبی دا استاد کون ہے میرے نبی دا استاد اللہ اور لوگوں اے بات یاد رکھنا نبی کہندے ہی انہوں نے جڑا دنیا والیاں کولو نہیں پڑھدا جنیاں پرورشاں اللہ کر دے جنیاں تربیتاں اللہ کر دے جنیاں رہنمائیاں اللہ کر دے اللہ دوجی وری جبریل کہندے نے اقرا میرے نبی نے پھر انکار کیتا تیجی وری جبریل نے جفا ماریا میرے نبی نو سینے نہ لایا فرمایا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم میرے سونے پڑھو اللہ دے نام تے پہلی وعید آغاز ہو گئے میرے نبی علیہ السلام جلدی دے نال اما جی خدیجہ دے حجرہ پاک اندر آئے نے فرمایا زمیلونی زمیلونی نی خدیجہ میرے تے چادر اوڑ دیو اللہ دے نبی فرمان دے نے نی خدیجہ مینوں لگ دے میں نہیں بچنا نی خدیجہ لگ دے میں نہیں بچنا اما جی فرمان دیاں نے سونیا اللہ تانوں برباد نہیں کرے گا اللہ تانوں ضائع نہیں کرے گا غریباں نال پیار کرن والے یتیماں دے سر تے ہاتھ رکھن والے بڈھیاں بزرگاں دے کام آن والے اللہ تینوں کدی ضائع اور بیکار نہیں جان دے گا اللہ تے نبی پاک نال پیار کرنے والو مسلمانوں رب العالمین دے نبی پاک دے سینے تے جدوں قرآن آیا اے قرآن پڑھنا اللہ دی سنت توجہ میرے وال کرو بولو کندی سنت اوے بولو قرآن پڑھنا کندی سنت اللہ دی سنت قرآن پڑھنا قرآن پاک نو پڑھنا اللہ دے نبی پاک دی سنت توجہ میرے وال رکھو اللہ دا واسطہ جے قرآن پڑھنا رب دی سنت قرآن پڑھنا نبی پاک دی سنت قرآن پڑھنا جبریل دی سنت وہ قرآن پڑھنا میرے نبی دے ابو بکر دی سنت میرے نبی دے عمر دی سنت میرے نبی دے عثمان دی سنت میرے نبی دے علی دی سنت میرے نبی دے طلحہ دی سنت میرے نبی دے زبیر دی سنت میرے نبی دے سعد دی سنت میرے نبی دے سعید دی سنت نی بی بیو پردے چ بہ کے سنن والیو قرآن پڑھنا ماں خدیجہ دی سنت ماں عائشہ دی سنت ماں حفصہ دی سنت ماں ماریا دی سنت ماں جویریہ دی سنت ام میمونہ دی سنت قرآن پڑھنا ام حبیبہ دی سنت میرے نبی دی بیٹی زینب دی سنت نبی دی بیٹی رقیہ دی سنت نبی دی بیٹی ام کلثوم دی سنت نبی دی بیٹی فاطمہ دی سنت او مسلمانوں اللہ دی قسمیں جڑا قرآن پڑھ دے اللہ دنیا تے مزدوریاں دیندا ہے دنیا تے اللہ اکبر اللہ آخرت دے اندر تے جڑا اعزاز ملنا ہی ملنا ہے دنیا تے مزدوریاں اچھی بولو دنیا تے جنہ لینیاں نہیں بولو باقی چپ رہو دنیا تے مزدوریاں کیڑیاں جڑا قرآن پڑھے گا اندے تے رب دی رحمت دا نزول ہوئے گا جڑا قرآن پڑھے گا
فرشتے ان دی حفاظت واسطے چوکیدار بن جان گے. جڑا قرآن پڑھے گا رب گھر دے اندر برکتاں دا نزول فرمائے گا. جادو، جن، سایہ، تویز، روحانی جسمانی جتنیاں بھی بیماریاں نے قرآن شفائے. بولو قرآن. اسی ماندے نہیں پر اللہ دی قسم قرآن شفائے. دنیا تے مزدوری فرمایا تو ایک حرف پڑھ. کنے حرف؟ میں رب تینوں 10 نیکیاں عطا کرانگا. 10 نیکیاں. اللہ جی 10 نیکیاں ایک حرف تے؟ فرمایا ہاں. تے میرے نبی نے فرمایا الف حرف، لام حرف، میم. جڑا ایک وری پڑھ دے الف لام میم اللہ 30 نیکیاں نامہ اعمال اندر لکھ دیتا ہے. اج ویلا ہے نیکیاں کٹھیاں کر لئیے. قیامت والے دن جمن والی ماں نے بھی نیکی نہیں دینی. خدا دی قسم قیامت والے دن پتر نے نیکی نہیں دینی. آپ اپنی پئی ہونی. سارے کہن گے رب نفسی رب نفسی رب نفسی. ہاں ایک آواز آئے گی رب امتی. ہیں جی رب. اور جگہ دے پیر دی آواز ہے رب. کسی نبی نے بھی نہیں کہنا رب امتی. ساڈے نبی نے کہنا ہے رب. یا اللہ نبی پاک دی سفارش نصیب فرما. نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے، نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے. دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے. اللہ زندہ جی نبی پاک کو سفارش کروانی ہے انشاءاللہ. کندہ کندہ دل کر دے سفارش کروان ماشاء. اور یاد رکھیو اللہ دی قسم میرے نبی تو علاوہ کسی غور نبی دی بھی جرت نہیں ہونی. ایمی کسی دے پیچھے نہ لگے پھرے ہو بھی فلانا فلانا. سارے انو آپو آپ ہی پئی ہوئے گی. قرآن پڑھ دو ترجمے نہ لگ پتا جائے گا. انہاں سارے انکار کر دینا ہے. اللہ اسی نہیں سی آکھیا. خدا دی قسم حدیث مصطفیٰ بخاری چ قرآن تو بعد بخاری دا رتبہ ہے. لوگ اکٹھے ہو کے آدم علیہ السلام کو لو جان گے ابو جی اللہ نو کو وہ حساب شروع کر دے. کی شروع کر دے؟ جنت نہیں لینی جہنم تو آزادی نہیں لینی صرف اللہ صاحب شروع کر دے. آدم علیہ السلام کہن گے نا بھئی نا آج میں رب سامنے نہیں جانا. نبی نو جواب دے دے گا ابراہیم تو اللہ دا یار ہے تو وفادار ہے. اللہ نو کہے حساب شروع کر. فرمایا جناب بھئی عیسیٰ تسی روح اللہ ہو. فرمایا نا. موسیٰ تسی کلیم اللہ ہو. فرمایا نا. ساریاں امتاں کٹھیاں ہو کے آمینہ دے لال حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے کول آن گیاں تے نبی بھی سارے آن گے. تے اللہ دے نبی فرمان دے نے لوگو جدو قیامت والے دن کسے نو بولن دی جرت نہیں ہوئے گی انا سید ولدی آدم یوم القیامت ولا فخرا. اللہ قیامت والے دن مینو آدم دی ساری اولاد دا سردار بنا دے گا. اللہ حمد والا چنڈا میرے ہاتھ اندر دے گا. فرمایا لوگو قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ دے اندر اگر سفارش کرن دی اجازت ملے گی تے محمد الرسول اللہ
اچھی پڑھ لو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی پاک نال پیار کرنے والو، محبت اور پیار نہ سماعت کیجئے، قرآن شفاؤ۔ اللہ دی قسم سر درد ہوئے، پیٹ درد ہوئے، تیرا جسم درد کر دے، بخار چڑھے، جنی مردی بڑی بیماری لگی ہے، ایک وری قرآن پاک نو ازما لے، ایک وری قرآن پاک نو ازما لے، وہ زہر نالوں بڑی بیماری تے کوئی نہیں، ساپ لڑ جائے ساپ دے زہر نالوں بڑی بیماری تے کوئی نہیں۔ اللہ دی قسم ہے جنہاں نے قرآن پڑھے ہے، قرآن تے عمل کیتا ہے، اللہ کریم نے زہر دیاں شفاواں بھی دے دیتیاں۔ میرے نبی دا یار ہے، آپ فرماندے نے اسی سفر تے جا رہے ہیں، سفر تے جا رہے ہیں، اللہ دے نبی علیہ السلام دے یار کہندے نے اسی ایک قبیلہ ویکھیا، توجہ میرے وال جدوں حدیث پاک پڑھی جا رہی ہوئے توجہ نال سنیا کرو، اللہ دے نبی دا فرمان توجہ نال سنیا کرو، رب دا قرآن توجہ نال سنیا کرو، اللہ دے نبی علیہ السلام نال پیار کرنے والو صحابی رسول بیان کر دے نے اسی قبیلے والیاں کول پہنچے، جا کے آنے قبیلے والے ہو، اسی اللہ دے نبی علیہ السلام دے یارا، نبی پاک دے فرما بردارا، اسی رات گزاران گے، اسی ایتھے رات گزاران گے، اللہ دے نبی جی رات گزاران، اللہ اکبر اللہ، اے قبیلے والے اسی ایتھے رات گزاران گے، سانو کچھ کھان واسطے دے دیو، رہن واسطے سامان دے دیو، قبیلے والے آندے نے جاؤ دوڑ لگاؤ، اللہ اکبر اللہ، کچھ نہیں ملے گا، کھان واسطے پین واسطے کچھ نہیں ملے گا، اللہ دے نبی دے یار نہ شکری نہیں کیتی، او شہبرے والے ہو نہ شکری نہیں کیتی، اللہ دے دے وے پھر بھی شکر، اللہ نہ دے وے پھر بھی شکر، یاد رکھے ہو مسلمانوں، رب کائنات دی قسم ہے میرے نبی دے بیلی، اللہ اکبر اللہ، چپ کر کے آ کے لیٹ گئے، تھوڑا جہا وقت گزرے، قبیلے دی اندروں ایک عورت پجی پجی آئی ہے، ایک روایت دے اندر آمدے ایک مرد آیا آ کے آمدے ساڑھے سردار نو زہریلی چیز نے ڈنگ مار لے، قریب سردار دی موت واقعہ ہو جاوے، قریب سردار دی موت واقعہ ہو جاوے، ہے کوئی تواڈے اندروں دم کرن والا، ہے کوئی تواڈے اندروں طبیب حکیم، نبی دا یار بولیا میں جاواں گا لیکن میں 40 بکریاں لواں گا، کنیاں بکریاں؟ 40 بکریاں، کیوں؟ اسی تواڈے کول مہمان بن کے گئے ساں، تسی مہمان نوازیاں نہیں کیتیاں، اگر تسی مہمان نوازیاں کر دے تے اسی دم بھی فری کر دینا سی، ہیں جی؟ اللہ اکبر، توجہ میرے بار رکھے، ہن کنیاں بکریاں لواں گے؟ اور یاد بولو کنیاں؟ 40 بکریاں۔ کئی بندے آندے نے نا لو میں مولوی پیچھے نماز نہیں پڑھنی، تنخواہ لیندا ہے جی، تنخواہ لیندا ہے میں مگر نماز نہیں پڑھنی، یہ مولوی صاحب مگر میں جمعہ نہیں پڑھنا، کیوں؟ یہ پیسے لیندے نے، یہ مولوی دی گل کی سونے والی 20 روپیے لے کے تقریر کردا ہے، استغفر اللہ۔ اے سنے ہو ذرا مسئلے دی بات، اللہ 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 میں قربان جاواں، اللہ دے نبی علیہ السلام دا یار 40 بکریاں لواں گا ٹر پیا، سردار نو اللہ اکبر اللہ جا کے دم کیتا، رب کائنات نے شفاواں دے دتیاں۔ او مسلمانوں، میرے نبی پاک نال پیار کرنے والو، اللہ دے نبی علیہ السلام دے کول آیا، آ کے آندے نبی پاک جی اللہ اکبر اللہ، انج کر کے سردار نو کسے موذی چیز نے ڈنگ مار لے، اللہ دے نبی جی میں دم کیتے، میرے نبی فرمانے نے دم کا دے نال کیتا ہی، آمدے سونیا میں سورۃ الفاتحہ پڑھیے، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ دے نبی جی میں سورۃ الفاتحہ پڑھی ہے، اللہ نے شفا دے دیتی ہے، میرے نبی فرمانے نے 40 بکریاں ملیاں نے، میرا حصہ کتھے وے؟ اللہ دے نبی نے قیامت تک موراں لا دیتیاں، اللہ اکبر اللہ، قرآن پڑھ کے اجرت لینا، قرآن پڑھ کے دم کر کے اجرت لینا، میرے نبی نے موراں لگا دیتیاں، میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو، سورۃ الفاتحہ جنوں سورت دم بھی کیا
جاندے جنوں ام القرآن بھی کیا جاندے پورے قرآن دی ماں کیا جاندے او مسلمانوں اے سورۃ الفاتحہ میرے نبی فرماندے نے اللہ نے مینوں دو نور عطا کیتے جڑے میرے تو پہلے اللہ نے کسے نبی نو عطا نہیں کیتے جدوں دور دنیا تے آئے نے او نور دنیا تے آئے نے جڑے فرشتے لے کے آئے نے اج تو پہلے فرشتے نہیں آئے جڑے آسماناں دے بوئے کھلے نے اج تو پہلے او بوئے نہیں کھلے میرے نبی فرماندے نے لوگو سورۃ الفاتحہ تے سورۃ البقرہ دیاں آخری دو ایتھاں اللہ نے دو نور عطا کیتے نے تے سورۃ الفاتحہ کدے بارے میرے نبی پاک نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ قرآن تو بعد بخاری تو بعد مسلم شریف سنیاں دیاں کتاباں قرآن تو بعد اچھی بولو سارے بولو قرآن تو بعد تے بخاری تو بعد مسلم شریف بخاری تے مسلم دے اندر کوئی روایت ضعیف من گڑت نہیں ساریاں روایتاں ٹھیک ہیں مسلم شریف دی روایت اللہ دے نبی فرماندے نے اللہ نے سورۃ الفاتحہ نو انی شان دیتی ہے توجہ کریو انی شان دیتی ہے جس نماز چ سورۃ الفاتحہ نہ پڑھی جائے اللہ نماز ہی قبول نہیں کرتا اے قرآن جے سورۃ الفاتحہ کدی پڑھ کے دم کر ہاں بچے نو بیگم شریف نو پڑھ کے دم تے کر مولوی تے یقین ہے تینوں رب دے قرآن تے یقین نہیں کر باپ نو ماں نو پڑھ کے ایک باری سورۃ فاتحہ سپ دا زہر قریب سردار مر جائے صحابیہ نے میں صرف سورۃ فاتحہ ہی پڑھی اللہ نے شفا دے دیتی اللہ اکبر اللہ حضرت محمد اچھی بات نہ پڑھ لو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو سورۃ الفاتحہ تو بعد باری آ گئی ہے سورۃ البقرہ بھی اللہ دا واسطہ جے پیراں فقیراں مولویاں قاریاں نو پیسے دین تو بعد آ جاؤ 10-10 20 ہزار روپیہ دینے آؤ ایک واری دم کرن داؤ موقع تے فرق پہ جاندے پھر اونجی مسئلہ بن جاندے اونجی بیماریاں بن جاندیاں نے اونجی ٹینشناں بن جاندیاں نے اونجی مصیبت بن جاندیاں نے اور مسلمانوں اگر چاہندے ہو قرآن دے اندروں اللہ جنات دی دوری ہو جائے سایہ دور ہو جائے شیاطین دور ہو جان پریشانیاں دور ہو جان ٹینشناں دور ہو جان اللہ اکبر اللہ توید تاگے دا جادو دا سر مک جائے اللہ دا واسطہ جے اپنے گھر دے اندر سورۃ البقرہ پڑھیا کر ماں کو پڑھایا کر باپ کو پڑھایا کر بیوی دی ڈیوٹی لگا دے خود پڑھیا کر اپنیاں بچیاں کو قرآن پڑھایا کر اپنے بچیاں کو سورۃ البقرہ دی تلاوت کرایا کر خدا دی قسم وہ 40 دن کنے دن صرف 40 دن اپنے گھر سورۃ البقرہ دی تلاوت کرو جڈا مرضی بڑا جن ہوئے جڈا مرضی بڑا خدا دی قسم جیڑی بھی پریشانی ہوئے گی اللہ دور فرما دے گا میں قسمہ چوک کے کیوں کہہ رہا ہاں گل میری نہیں گل آمینہ دلال محمد اللہ دے نبی دی گل ہے صلی اللہ تے نبی اپنی مرضی نال بول دا اچھی بولو بول دا اللہ دا نبی جدوں میں بول دے اللہ دی مرضی نال بولو کیندی مرضی نال سارے بولو کیندی مرضی نال اللہ فرماندے نے والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں نشانیاں لاندا جاواں سورۃ الفاتحہ تو بعد سورۃ البقرہ دی آخری دو ایتاں کنیاں ایتاں اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ اے دو آخری ایتاں رات نو پڑھ کے سو جاندے ساری رات رب دے نورانی فرشتیوں دی حفاظت کر دے رب دے نورانی فرشتیوں دی ہائے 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 چوکیدار رکھاں گے 20,000 تے
30,000 تے رکھاں گے گارڈ پر قرآن نہیں پڑھاں گے. ساری حالت ہے. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ایت الکرسی آندھی ہے ماشاءاللہ. آواز تھوڑی اور کھولی ادھر. ایت الکرسی آندھی ہے. کنو کنو ایت الکرسی آندھی زیارت کراؤ گا ماشاءاللہ. ماشاءاللہ. ایک آدھے واسطے یاد کیتی ہے کدو پڑھنی ہے. اللہ اکبر. توجہ میرے حال کریو. ایت الکرسی بڑیاں فضیلتاں نے بڑیاں، لیکن ایت الکرسی دی ایک سب نالوں بڑی فضیلت دساں. ہر بندے دا دل کردا ہے وہابی ہے دیوبندی ہے بریلوی ہے امیر ہے غریب ہے، ہر بندے دا دل کردا ہے بھی اللہ میرے کو حساب نہ لوے. کردا ہے او بولو. جنوں اللہ نے حساب واسطے کھلار لیا ہو گیا. اللہ دے نبی فرماندے نے جنوں اللہ نے ایک بری حساب واسطے کی جواب دیاں گے. اللہ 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 میں قربان جاواں مسلمانوں میرے نبی پاک نال پیار کرنے والو. اللہ دے نبی فرماندے نے ایت الکرسی اوے جیڑا بندہ ہر نماز تو بعد پڑھ دے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض ما ذا الذی یشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم. اللہ دا نبی پیا کہندے جڑا ہر نماز تو بعد پڑھے گا اون دے درمیان رب دی جنت دے درمیان صرف موت دا فاصلے یعنی ادھروں نے مر جانا ہے اللہ نے بغیر حساب تو جنت دا داخلہ عطا کر دینا ہے. نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت قرآن شان قرآن مولانا ابوبکر صدیق معاویہ صاحب. کیڑا کیڑا پڑھے گا اللہ دے گھر چ وعدہ کرو میرے سمیت ہر نماز تو بعد بغیر حساب تو جنت انشاءاللہ. نماز پڑھو گے تو ایت الکرسی پڑھو گے نا. کیوں جی نماز پڑھاں گے تو ایت الکرسی پڑھاں گے. بے نمازی دی کا دی زندگی بے نمازی تے مشرک بے نمازی تے کافر بے نمازی ہندو سکھ ایک کو جی نے پاویں مولوی دا پتر ہوئے بے نمازی تے فارغ ہی. یاد رکھیں توجہ میرے یار تھکتے نہیں گے. توجہ پھر میرے ایت الکرسی خدا دی قسم ایت الکرسی اللہ نے قرآن شفا بھی بنایا ہے تے تیرے واسطے حفاظت بھی بنایا ہے. حضرت ابو ہریرہ
رضی اللہ تعالیٰ عنہ بیت المال دے مال دا پیرا دے رہے نے. ایک چور آیا, حضرت ابو ہریرہ نے پکڑ لیا. اللہ اکبر, چور منتاں کر دے, ترلے مار دے. حضرت ابو ہریرہ نے چھڑ دیتا. دوجے دن پھر آیا, پھر پکڑ لیا, منتاں ترلے کیتے چھڑ دیتا. تیجے دن پھر آیا. حضرت ابو ہریرہ فرماندے نے, اوے بے ایمانا, اج میں تینوں نہیں چھڈنا. اللہ دے نبی علیہ السلام کول میں تینوں لے کے جانے. آندے ایک واری چھڑ دیو, ایک واری چھڑ دیو, انج دا عمل دساں گا ابو ہریرہ تینوں جاگن دی لوڑ نہیں پے گی. حضرت ابو ہریرہ فرماندے نے, او چور مینوں کہندے, ابو ہریرہ ایت الکرسی پڑھ لیا کر, ایت الکرسی پڑھ کے سو جایا کر, ایت الکرسی پڑھ کے اپنے مال تے پھوک ماریا کر, اپنی گڈی تے پھوک ماریا کر, اپنے ڈنگراں تے پھوک ماریا کر, اپنی دکان تے, اپنے مکان تے, اپنی فیکٹری تے, اپنے بچیاں تے, گھر والیاں تے پھوک مارنا تیرا کام ہے, حفاظت کرنا کیندا کام ہے. حضرت ابو ہریرہ نے چھڑ دیتا. سویرے نبی پاک کو آئے, اللہ دے نبی راتی ایک چور پھڑے ہے, آ دس گئے تے سنیو نبی پاک نے کی آکھیا. فرمایا ابو ہریرہ ہے تے کائنات دا جھوٹا لیکن گل سچی کر گئے. بولو گل کون سی؟ شیطان. ایت الکرسی دسن والا کون سی؟ اوے بولو کون سی؟ چنگی گل کتوں بھی لبے تے لے لینی چاہیے. اس بات دی دلیل ہے چنگی گل ہوے چنگی کتوں بھی لبے تے لے لینی چاہیے. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو, ایت الکرسی اللہ اکبر, اللہ جنا ہر نماز تو بعد پڑھے, اللہ دی قسم بغیر حساب تو جنت, جنا پڑھ کے گھر والیاں تے پھوکے, دکان تے مکان تے پھوکے, اللہ دیاں حفاظتاں, جنا رات نو پڑھ کے سوئے, اللہ دیاں حفاظتاں. او مسلمانوں, میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو, اللہ دے نبی پاک نال محبت کرنے والو, سورۃ البقرہ تو بعد ایت الکرسی, ایت الکرسی تو بعد ایک سورت ہے جس سورت نو سورۃ القاف کہا جاندا ہے. 15ویں تے 16ویں سپارے دے اندر آخری گل کراں گا, دو گلاں کر کے اپنی بات مکمل کرن لگا. توجہ کریو, سورۃ القاف میرے نبی فرماندے نے جڑا ہر جمعے پڑھ دے سورۃ القاف 15ویں تے 16ویں سپارے چ, 15واں تے 16واں سپارہ ادھے کے سپارے دی بن دی سورۃ القاف. الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا قیما لینذر بأسا شدیدا من لدنہ ویبشر المؤمنین. سورۃ القاف فرمایا جڑا جمعے والے دن پڑھ دے اگلے جمعے تک اللہ کریم انہوں ایک نور عطا کر دیندا ہے. کی عطا کر دے؟ دوجا فائدہ فرمایا اللہ دجال دے فتنے کو بچا لے گا. کندے فتنے کو؟ اللہ دے بنائے ہوئے فتنیاں چو سب نالوں بڑا فتنہ دجال. ایڈا بڑا فتنہ ہے, نبی پاک فرماندے نے پہلے نبیاں نو پتا سی بھی یہ قرب, توجہ میرے بات, پہلے نبیاں نو پتا سی بھی یہ قرب قیامت آئے گا دجال, لیکن پھر بھی نبیاں نے پناہ منگی ہوں. دیکھو اللہ دے نبی خود پناہ مانگ دے, اللہم انی اعوذ بکا من فتنۃ المسیح. اتنا خطرناک فتنہ ہوئے گا. اللہ دے نبی فرماندے نے تواڈے پچھلیاں نو قبراں چوں اٹھائے گا, زندہ کرے گا, تواڈے سامنے ایک بندے نو مارے گا, 2 ٹکڑے کرے گا, پھر جوڑ دے گا. بڑا بڑا شعبدہ باز ہوئے گا, متھے تے لکھیا ہوئے گا کاف فے رے یعنی کافر. متھے تے کی لکھیا ہوئے گا؟ کافر. اللہ دے نبی فرماندے نے جڑے مومن ہون گے نا, مومن اپنے آپ نو رسیاں دے اندر سنگلیاں نال گھراں چ جکڑ لین گے. اسی باہر گئے, اور توجہ کرو یار, اسی باہر گئے تے سانو دجال دا فتنہ گھیر نہ لوے. اللہ دے نبی علیہ السلام فرماندے نے لوگو
جڑا سورۃ الکاف دی تلاوت کر دے رب العالمین دجال دے فتنے کو بچائے گا۔ تے سورۃ الکاف دیاں پہلیاں 10 ایتاں ادھر تیار میرے حل کرو یار، سورۃ الکاف دیاں پہلیاں کنیاں ایتاں؟ اوے تانوں بھی ملے گا بعد چو، بولو کنیاں ایتاں؟ کنیاں؟ جڑا زبانی یاد کرے گا اللہ انہوں بھی دجال دے فتنے کو محفوظ فرما لے گا۔ آخری بات تے غور کریو، 3 پارے چ نا 3 پارے چ، او ادھر دھیان کرو رب دیو ملنگو، 3 سپارے چ ایک چھوٹی جی سورت ہے جنہوں سورۃ الاخلاص کیا جاندہ ہے۔ کی کیا جاندہ ہے؟ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ کنا کا ٹائم لگا ہے؟ کو 5 7 10 سیکنڈ لگ گئے ہونگے۔ نبی پاک فرماندے نے جیڑا بندہ سورۃ الاخلاص ایک باری پڑھ دے اللہ 10 سپاریاں دا ثواب عطا فرما دیندا، تے جیڑا 3 باری پڑھ دے اللہ انہوں پورے قرآن دا ثواب عطا فرما دیندا ہے۔ اللہ دا واسطہ جے اپنے بچیاں نو قرآن پڑھاؤ، اے تے دنیا دے میں معاملات دس رہا ہاں، کل قیامت دا دن ہوئے گا اللہ قرآن نو ایک عربی جوان دی شکل دے دے گا، سونا عربی جوان قرآن، تے رب دے نال جھگڑا کرے گا۔ قرآن اپنے پڑھن والے نو رب دی جنت دے اندر لے کے جائے گا۔ قرآن قبر دے اندر جدو سر والے او پاسیوں تینوں عذاب ہوں لگے گا تے قرآن اگے آ جائے گا، قرآن تینوں بچا لے گا، جہنم لے جاندہ جائے گا، قرآن پکڑ کے رب العالمین دے سامنے تیری سفارش کرے گا۔ اللہ دے نبی نے فرمایا قیامت دا دن ہونے اللہ دی ذات تو علاوہ تے رب دے عرش تو علاوہ سایہ کوئی نہیں ہونا، لیکن سورۃ البقرہ تے سورۃ آل عمران جڑا دنیا تے انہاں نال پیار کر دے، انہاں دی تلاوت کر دے، قیامت والے دن اللہ کریم انہاں نو چھتریاں بنا دے گا۔ جدو سورج زمین دے بالکل قریب ہوئے گا اللہ کریم انہاں نو چھتریاں بنا دے گا۔ اوے کائنات والے ہو، صحابہ کرام دی سیرت نو پڑھو، اللہ دی قسم جے قرآن پڑھ دیاں شہید ہوئے نے، قرآن پڑھ دیاں شہید۔ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ تابعی گھر والے آندے نے عمر بن عبدالعزیز بیمار، گھر والے آنو آندے بوا بند کر دیو، میں اپنے رب نال گلاں کرنیاں نے۔ کی کرنیاں نے؟ عمر رب نال گلاں، فرمایا ہاں تسی باہر جاؤ میں رب نال گلاں کرنیاں۔ دروازہ بند کیتا تے گھر والے دروازے دے سوراخ تھانی ویندے نے بھی عمر گلاں رب نال کیویں کردا ہے۔ عمر بن عبدالعزیز رب دا قرآن پڑھ دے تے روح پرواز کر جاندی ہے جی۔ صحابی رسول ہے، لات نو کینسر دا مسئلہ بن گیا، زہر پھیل گیا، لات کٹنی ہے تے حکیم کہندا ہے کہ توانو نشاورنا دوائی دیتی جائے گی جن دی وجہ تو توانو نیند آ جائے گی تے لات کٹن چ آسانی ہوئے گی۔ آندے نے میں نشاور دوائی نہیں پینی، میں قرآن دی تلاوت شروع کراں گا تو لات کٹنی شروع کر دے ہے جی۔ ایک قرآن پڑھتا جاندے لات کٹی گئی، خدا دی قسمیں انجدہ۔ حضرت عثمان پڑھو رضی اللہ تعالی، سارے پڑھو رضی اللہ تعالی، جنہاں نو پیار رضی سارے مان دیو ماشاءاللہ، سجا چوکے زیارت کراؤ نا، کیونکہ صحابہ نو منن واسطے سینہ پاک ہونا ضروری ہے۔ یاد رکھیو، ہاتھ لے کرو